بس دل دے برتن نو سیدھا رکھن دی ضرورت ہے. تکبر لے کے مت بیٹھنا. کوئی بھی ساتھی اپنے دل وچ غور کرے. حضور دی محفل وچ گدا بن کے بویے تے گدائی دا فیض نصیب ہوندا ہے. تے جے گداواں تو جدا ہو کے بھئیوے تے مڑ جدائی بڑی ڈاڈی ہوندی ہے. انشاءاللہ جدا نہ ہوئے انسان ہوئے دل بر دے سنگ تو انشاءاللہ نکھڑ نہ جاوے. جڑا نکھڑ جاوے جدا ہو جاوے دل بر دے در تو دھکیا جاوے وہ سب کچھ ہو کے بھی میں تو انہوں یقین دیوانا وہ کچھ بھی نہیں. ساڑھے مرشد کریم ایک سندھی دا بیت اتھے پڑھ دے ہوندے آن چونکہ سندھی زبان تو واقف نہیں دوست وہ دا مفہوم عرض کرنا. آپ فرمان دے آن جی دل بر دے بوئے تے کھلو کے محبوب دے بوئے تے کھلو کے تے ایڈی زد نہ کریں کوئی شے منگن دی. گفتگو نو سمجھ دے جاؤ گے تو اگے آسان ہوندی جائے گی انشاءاللہ. آپ فرمایا کہ اتنی زیادہ زد نہ کریں. منگنا ٹھیک ہے روا ہے منگو پر اتنا مت منگیں کہ تنگ نہ کر لویں. فرمایا حضور او کیوں؟ آپ فرمایا جے اتنی زد کر سے نا تے او جس چیز دا تو طالب ہو سے اے نہ ہوئے کہ اس طرح اس چیز نو پکڑ کے تے تیرے منہ تے مارے تے آکھے اسے چیز دا طالب آئے نپ. یعنی مال دولت تا مل جائے گا دنیا دے اغراض و مقاصد تا پورے ہو جان گے اللہ کریم کو لوں طلب کر کے وہ کامل اس بارگاہ دے وچوں لے کے مہربانی ادھے دے نال کرم تو ہو جائے گا پر اجے ملن والے سودے نالوں نہ ملنا بہتر ہے جس پارو بندہ محبوب دے بوئے تے کھلر دوری بہتر نہیں قرب بہتر ہے. چاہے کوئی چیز ملے محبوب دے قریب بہ جانا کیا انہوں کوئی تھوڑی جی مہربانی سمجھ دے ہو. غزوہ حنین تو بعد اساں اس جا دی زیارت کیتی ہے مسجد جعرانہ شہداء حنین دی اتھے مزارات بھی نے بڑا عمرہ بھی اتھو کیتا ویندا. محبوب کریم نے اتھے مال غنیمت تقسیم کیتا. حضور جال امت رحمت اللہ تعالی علیہ نے ضیاء النبی بڑی تفصیل دے نال اس گل نو آپ نے ذکر فرمایا. جدو مال غنیمت تقسیم کیتا تے جڑے مکے دے لوگ آئیں قریش آئیں انہاں نو مال زیادہ دیتا. بھئی توجہ ہے انہاں لوگاں نو مال زیادہ دیتا. جڑے انصار آئیں مدینے دے سنگیان انہاں دی نسبت مال کم ملا. تو مال کم ملیا تے ایک دو نوجوانہ نے کوئی گل کی تھی جداں اوکھا ویلا ہا ادو انصار آئیں تے اج جداں مال دا ویلا آیا ہے تے اج قریش اگے آ گئے نے تے انصار پیچھے ہو گئے. ایک کچھ جملے گل اڑدی اڑدی سرکار کریم دے حضور وچ پہنچی. سونے محبوب نے تمام انصار نو سدیا. سنگی بیٹھے نے میرے سرکار تشریف فرماوے. آپ نے ایک بڑا عظیم شان خطبہ ارشاد فرمایا. خطبہ طویل ہے چونکہ وقت نہیں اختصار دے نال او دا لبے لباب عرض کرنا. جڑیاں چیزاں دے اندر انصار نے میرے محبوب دی مدد و نصرت کیتی آ غلامی دا حق ادا کیتا او سارے کم سرکار نے گنے. او سارے انہاں دی الفتاں انہاں دی محبتاں انہاں دی جان نثاریاں حتیٰ کہ انصار اس حد تک اپنے مہاجر بھائیاں نال انہاں مہربانی کیتی آ بھائی جنہاں دے کول دو بیویاں انہاں ایک نو طلاق دے کے اس بھائی نو دے دیتی اور جنہاں کول اد رقبیاں دا انہاں وچ رسی رکھ کے تے ونڈ کے جنہاں نو حضور انہاں دا بھائی بنایا انہاں بھائی بنن دا حق ادا کیتا. مال نال مال دیتا جانوراں نال جانور ونڈ کے دے چھڈے زمیناں نال زمیناں ونڈ کے دے چھڈیاں حتیٰ کہ جے دے کول ایک تو زائد بیوی ہے اس ایک نو طلاق دے کے اپنے بھائی دے نکاح دے چھڈی. اتنی محبت اور مہربانی پڑھے لکھے لوگ بیٹھے نے
جنہاں سیرت پڑھی یہ کوئی نوی گل نہیں تواڈے علم وچ نالج وچ، لیکن میں اس تو ایک نتیجہ تو اخذ کر کے دسنا ہے جس وال تواڈی توجہ دلانی ہے. اگر توجہ کرسو تے گل سمجھنی آسان ہو جائے گی. جویں جویں گل اگے نکلے گی گل نو اوکھا نہیں کرنا بلکہ انشاءاللہ گل سوکھی ہوندی آئے گی، سمجھنا آسان ہو جائے گا گفتگو. یعنی اتنا انہاں دا ایثار، اتنا جذبہ اپنے بھائیاں دے بارے. سرکار نے وہ ساری انہاں دی مہربانیاں، انہاں دی محبتاں، انہاں دے احسانات، انہاں دی قربانیاں، ساریاں چیزاں انہاں نو گن کے دسیاں کہ ہاں ہاں جدو مکے والیاں نے سانو جھٹلایا ادوں تساں ساڈی گل نو سچ من کے تے ساڈے بول دا ادب کیتا. جدو مکے دی زمین ساڈے تے تنگ کر دیتی گئی تے مدینے والے آؤ تساں ساڈا استقبال کیتا. اے سارے انہاں دے محاسن اچھائیاں گن کے حضور نے فرمایا میں سنیا ہے کچھ نوجواناں آپ نے فرمایا انصار نے یہ گل کیتی ہے کہ ہن جدوں مال دا ویلا آیا ہے تے انصار پیچھے ہو گئے نے، جدوں سر دا ویلا دین دا ادوں انصار اگے آن. جدوں حضور نے اے گل کیتی تے نال میرے سرکار نے ایک جملہ فرمایا. جدوں حضور دے بول زبان مبارک چوں نکل دے پے آن تے انصار دیاں چیخاں نکل گئیاں رو رو کے. عجب انہاں دی کیفیت، دامن کرتے تر داڑیاں بھری گئیاں رو رو کے انصار دی تے چیخ چیخ کے آکھن یا رسول اللہ ساڈی ضرورت نہیں ہے کہ اسی یہ گل کریے. کوئی ایک دو چھوکرے کوئی حسن جنہاں دے منہ وچ حضور جملے نکل گئے حسن. ساڈے ماں باپ تواڈے تے قربان جاون مدینے دے تاجدارا ساڈی کے مجال ہے کسی حضور دے بارے جملے بولی. صحابہ دیاں چیخاں نکل گئیاں برادران اسلام. وہ انصار جڑے محبوب دا مکھڑا ویکھ کے جیندے ہیں حضور دی زیارت کر کے جنہاں نو کھانا تے پینا بھول گیا وہ انصار جملے کیویں بول سکدے ہیں. اگر کسی ایک دو نوجواناں چ گل اڈی تے سرکار تک آئی تے حضور نے خطبہ دیتا انہاں دے ایثار اور قربانی دی تائید کر کے تاجدار مدینہ نے ارشاد فرمایا انصار جان دے ہو اس گل نو اج جڑے آکھدے نے کہ صحابہ نے کیڑی قربانی دتی مدینے دے تاجدار واسطے، اللہ دے دین واسطے. تو تا گھر دے وچوں ایک بکری دا کن نہ دے سکدا. صحابہ او نے جنہاں اپنی جانا مدینے والے محبوب دی زیارت کر کے قربان کر دی. حسن یوسف پہ کٹی. امام اہل سنت فرمایا کہ حسن یوسف پہ کٹی انگشت زنا. امام اہل سنت فرمایا حسن یوسف پہ کٹی انگشت زنا، تیرے نام پہ سر کٹاتے ہیں مردان عرب. فرمایا یوسف دے حسن نو ویکھ کے تے عورتاں نے اپنی انگلیاں کٹ دتیاں. فرمایا قربان جاواں اے مدینے دے شاہ سوارا، اے حسن دے تاجدارا، تیرے حسن تو قربان جاواں. تیری زیارت کر کے انگلیاں نہیں کٹیاں، وہ بھی عورتاں کٹیاں. مرد پیڑے دل ہوندے نے، سخت جان ہوندے نے، سخت دل ہوندے نے، عورتاں نے تا انگلیاں کٹ لیاں. امام اہل سنت فرماندے نے تیری صورت نو محبوبہ ویکھ کے جنیا سر کٹا چھڈے، جنیا سر کٹا چھڈے تیری زیارت کر کے. وہ میرا محبوب ہے. آج گھر تو کوئی چیز لگے تو پتہ لگے کہ قربانی کس چیز دا نام ہے، وفا کس چیز دا نام ہے، ایثار کس چیز دا نام ہے، تے کسے دے حسن تے بے دام وک جانا یہ کس چیز دا نام ہے. بے کے اظہار کر لینا، زبان نو کئی گز کھول لینا، مطلب دے بندے ویکھ کے تے مطلب دیاں گلاں کر لینیاں. ایسے گندم نما جو فروش لوگ جنہاں نے دین نو بھی ذریعہ روزگار بنایا، جتھے جس نو ویکھیا اسے گرگٹ رنگ بدل گئے، اسے قسم دی گفتگو کرنی شروع کر دیتی. جس بندے نو بہا کے تے گل سن دے پئے ہو اے کسے غلام دے ٹکڑیاں تے نہیں پلدا. ساڈا رزق بذریعہ مدینے ہوندا. جس پر حضرت قبلہ
مولا غلام محی الدین شاہ صاحب رحمۃ اللہ علیہ اعلان کیتا ملک وچ قحط ہو گیا. آپ فرمایا پورے ملک نو میری دعوت ہے میرے بوئے تے آ کے روٹی کھاؤ جنوں کوئی شے نہ لبے. امریکہ وعدہ کیتا گندم دین دا, اج تے امریکہ کیڑے وعدے پورے کیتے نے بھی اس کرنے آئے. گندم کوئی نہ آئی, حکومت اعلان کیتا پکوڑے کھاؤ تے ادھی روٹی کھاؤ, جڑا دو کھاندا ہوئے کھاوے. اے غالباً 60 اور 70 دی دہائی دے دوران یا 70 تو 80 دی دہائی دے دوران دا واقعہ ہے کہ ملک گندم دی شارٹیج ہو گئی تے حکومت آکھیا بھائی گندم دا زیادہ استعمال جڑا ہے وہ نہ کرو, گھٹ استعمال کرو تاکہ ملک وچ مسئلہ پیدا نہ ہوئے. آپ نے اعلان کیتا پورے ملک نو دعوت ہے جنوں کدائی نہ لبھے اور آ جائے. سارے صحافی جڑے ہیں وہ آپ دے بوئے تے آ گئے, آ کے آکھدے نے قبلہ بے ادبی معاف, بندہ ایک پنڈ نو دعوت دے تے سمجھ وچ آون والی بھی گل ہے. کوئی شہر ہوئے تحصیل قصبہ ہوئے ملک پورے دی گل ہے, کمال ہے کوئی اتنے لوگاں نو کھانا کمانا. تو پتہ ہے اس غوث اعظم دے دروازے دے فقیر نے کیڑی گل کیتی؟ آپ نے فرمایا گل اے وے تہاڈا ڈیپو ہے امریکہ وچ, تانوں سر وی اے وے ساڈا ڈیپو کتھے؟ آپ فرمایا تہاڈا ڈیپو تے شارٹیج اور تہاڈا گندم اور غلہ تا مک سکدا ہے, جنہاں دا لنگر بغداد والے محبوب دے بوئے تو آوے انہاں دا نہیں مکدا ہوندا. دستگیر دم دم دستگیر دم دم دستگیر دم دم دستگیر نعرہ غوثیہ. آپ نے فرمایا جس دا لنگر غوث اعظم دے بوئے تو آوے. یہ میری گفتگو سن کے کئیاں نے بھی تکلیف ہونی ہے, غوث اعظم دا بوئا کیوں پہ دستے نے, مدینے دا بوئا کیوں پہ دستے نے؟ کملیا تو تاں سوال کر سے تینوں نسبت جے نہیں ہو سونے سینے دے نال. یہ سینہ ان عارفین دے سینے نال جڑیا ہو بیا, اعتراض بھول جاویں آ. اے تا او نے جنہاں دسیا ہے کہ خدا دی وحدانیت دا مقام کیا ہے. اینا شرک دے اڈے نہیں کھولے, اینا شرک نو جڑ تو وڈ کے دسیا ہے. خدا خدا ہوندا ہے, عبد عبد ہوندا. شرک دی ہواڑ اس ویلے تینوں نہیں ہوندی جدوں سیاستداناں دے گوڈیاں وچ بانا ہے تے نوکری دے واسطے سویرے بھی اس دے بوئے تے بیٹھا ہونا ہے تے شام نو بھی او دے بوئے تے بیٹھا ہونا ہے. تے جے کوئی نہ پوچھی تے مڑ بھی تے اس ویلے تیرا نک نہیں وڈھیندا, اس ویلے آپے آکھنا بھائی اج ٹائم نہیں لگا کل آپے ہی آ جا سمجھ. اس ویلے تینوں دعوت دین دی لوڑ بھی کوئی نہیں ہوندی. تے جے کسے کامل دے بوئے تے کوئی فقیر بہ جاوے کہ سمجھ کے رب دا محبوب سمجھ کے, رب دا پیارا سمجھ کے, رب دا عبد سمجھ کے. لائٹ جلدی پئی ہے, بڑی مثال تو علماء کو بارہا سنی, لیکن میں پھر دوبارہ ریپیٹ کرا. 1 میٹر وچ روشنی لے رہے نے تے تاں چلدی پئی ہے. اگر ڈائریکٹ گریڈ سٹیشن تو لائٹ پوری اس لائٹ نو دتی جاوے تے دا ذرہ ذرہ ہو جاوے, یہ لائٹ چل نہ سکے. ایک معمولی جہا گریڈ سٹیشن اونوں برداشت نہیں کر سکدی, یہ چھوٹی جہی لائٹ. اگر پورا منگلا اور تربیلا ڈیم تو آکھیا جاوے تے ایدا کی اثر ہو سی, اس گھر دا کی اثر ہو سی جتھے تاراں لگیاں ہو سن, او گلی محلے دا کی اثر ہو سی. ہر شے اڑ کے تباہ ہو جائے گی بلا تشبیہ و بلا تمثیل. ایک نکا بلب روشن نہیں ہوندا ایک بہت بڑے گریڈ سٹیشن تو, بلکہ بتدریج بتدریج اے سلسلہ رنگ و نور تیرے تک پہنچے آئے. ایک بڑی سطح تو چھوٹی سطح ہے, اس چھوٹی سطح تو پھر چھوٹی سطح, اس تو ہو کے میٹر تک, تے میٹر تو ہو کے اس لائٹ نے اے نور اے رنگ پھیلایا تے تو فیضیاب ہو کے بیٹھا ہے. تے تو برداشت کر سکنا ہے موسیٰ ہزارواں حصہ تجلی دا انڈائریکٹ پہاڑ تے پوے تے برداشت نہ کر سکن, تے تو او جلوہ الوہیت اور او فیض وحدانیت تیرا سینہ اس قابل ہے کہ تو برداشت کریں. اے تودہا دے مکھڑے دا احسان ہے کہ جس دے سینے دے اندر او انوار و تجلیات سموئے تے سمون تو بعد او فیض ونڈیا صدیق اکبر دے سینے دے اندر, او فیض ونڈیا سیدنا عمر فاروق دے سینے دے اندر, او فیض آیا عثمان ذی النورین دے سینے دے اندر, او فیض آیا میرے مولا حیدر کرار دے, اور او فیض چلدا چلدا تاجدار بغداد دے سینے تک آیا, اور وہ فیض چلدا چلدا تاجدار بغداد دے سینے چایا. قادریاں و مبارک ہوئے تو وہ سلسلہ چلدا چلدا آج اس مقام تک
یہ جتنے قادری فقیر نے اے میرے مرشد دے نورانی فیض دے نال انہاں دے سر بھی تے انہاں دے قلب بھی اے جگمگا رہے نے اے میرے مرشد کریم دا فیض اور احسان ہے۔ اور اگر رہ گئی گل کسے نو شک ہوئے ساڑھے جدہ دیان شکیاں نو شک کے تے سانو کوئی نہ شک کے نانو جڑے شکی نے شکی کون ہوندا ہے جڑا بدبخت ہوئے جڑا بد عقیدہ ہوئے تو میں عرض کر رہے ہیں تاجدار مدینہ نے گل یاد ہے انصار نو حضور خطبہ ارشاد پہ دے دینے خطبہ ارشاد فرمایا اور فرمایا ہاں ٹھیک ہے تو سائیں ساری مہربانیاں کیتیاں انصار دیاں چیخاں نکلیاں انہاں عرض کیتی آقا ساڑی جرت نہیں ہے اسی انجدہ اظہار کریے اس ویلے پتہ ہے حضور نے ایک جملہ انہوں نے ارشاد فرمایا آج وہی میرا حاصل کلام ہے شاید میں اتنی لمبی گفتگو آج نہ کراں ایک دو گلہ عرض کر کے گفتگو نو وائنڈ اپ کر دے ماں آپ نے فرمایا انصار جان دے ہو احباب نے سیرت دی کتابہ ضرور پڑھی ہیں اسے لیکن اس جملے ال بڑے گھٹ لوگاں نے غور کیتا اسی آج میں تو توجہ مبذول کرانا چاہتا ہوں مدینہ دے تاجدار نے فرمایا انصار جان دے ہو مال زیادہ کے نہ نو دینے آ تے گھٹ کے نہ نو دینے بہت بڑی بات سبحان اللہ اہل علم اس جملے دی قدر کرنی ہے جنہاں نو کوئی تصوف طریقت دا یا دین دی کوئی الف بے دا جنہاں نو پتہ ہے حضور نے فرمایا مال انہاں نو دینے آ جنہاں نو صرف مال دینا ہوئے تے جنہاں نو مال گھٹ دینے آ انہاں نو کچھ ہور دینے تاجدار مدینہ نے فرمایا جنہاں نو مال گھٹ دینے آ انہاں نو کوئی اور دیتے ہیں واہ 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 سبحان اللہ تے فرمایا انصار اس گفتگو نو ساری زندگی یاد رکھو گے تے قبر منور رہے گی فرمایا انصار کیا تسی یہ نہیں چاہندے جدو اے مکے والے جامن اے قریش جامن اے سردار جامن کوئی اٹھ لے کے جاوے کوئی گھوڑے لے کے جاوے کوئی چاندی لے کے جاوے کوئی مال نال اپنی جیباں لد کے اٹھے اے مدینے دے واسیو اے میری صورت تے وک جان والے ہو اے ایوب انصاری دے وفادارو اے ایوب انصاری دے جوٹیو تے بیلیو کیا تسی یہ نہیں چاہندے اے سارے اٹھ گھوڑے لے جامن تے جدو تسی ٹرو تے تواڈے نال اللہ دا رسول ٹر پو اینا دی سنگت تے اٹھ تے گھوڑے ہونے نعرہ حیدری نعرہ غوثیہ مال والے مال لے کے جامن اٹھاں والے اٹھ لے کے جامن بھیڑاں والے بھیڑ تے بکریاں لے کے جامن تے جدو تواڈا قافلہ ٹرن لگے کیا تسی اس گل تے راضی نہیں او مال لے کے جامن تے تسی اللہ دا رسول لے کے اللہ دا حبیب لے کے اٹھو کیا اس گل تے راضی نہیں انصار دیاں چیخاں پھر نکلیاں انہاں کہ یا رسول اللہ سن ہور کے چاہیدہ ساڑھے نال محبوب دو جہاں چل پوین برادران اسلام و طریقت مال و پیسہ سب کچھ نہیں آج کسی دے ادنا جی تکلیف آ جاوے لوگ محبوبان دا گلہ کر دے تھک دے نہیں بھائی ساڑھے تے رب بھی راضی نہیں کفریہ جملے بولن تو بھی لوگ اجتناب نہیں کر دے ذرا ڈردے نہیں ذرا خوف نہیں کھاندے فٹ ساریاں نعمتاں بھول جاندے نہیں سارے احسانات بھول جاندے نہیں ساریاں مہربانیاں اور کرم جود و عطا لطف و مہربانی اے بھول کے تے فوراں جناب گلے شروع کر دے سن اتھے میں تو اپنے مرشد معظم دی گل سنا میرے مرشد معظم حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ نے فرمایا ایسے سچ تو باز آ جا طریقت دے لوگاں واسطے بڑا عظیم تحفہ جڑے سالک نے جڑے چاندے نے کسی دین دے راہ تے استقامت دے نال چلیے اور ساڈے سینیاں وچ روشنی آوے او کم از کم جملے نو ساری زندگی نہ بھولن میرے مرشد دا فیض ہے جڑا عام ہے آپ نے فرمایا اے طالب سالک ایسے سچ تو باز آ جا جس سچ دے اندر رب دی ناشکری دا اظہار ایسا سچ مت بول کیڑا سچ جے دے وچ رب دی ناشکری دا اظہار ہوئے مولانا رشید صاحب توجہ ہوئی پھر آپ نے فرمایا کہ ایسے سچ نالوں
او جھوٹ چنگا ہے جے وچ رب دے شکر دا اظہار ہو. بڑی قیمتی بات میرے ہادی نے کی تھی. ادھے لوگ تو زیادہ سادہ بندے بیٹھے نے, انہوں نے سمجھ نہیں آئی گل دی, انہوں کھول کے ٹرانسلیشن کر کے دساں. پتھے رانے دے چوک دے اندر ساڑھے میزبان دا کیا نا ہے, انصر و ادیب و دیگر رفقا, انہاں چو کوئی بندہ چوک چورائے جاوے تے کوئی اس نو ملے, نیاز احمد مل ونجے یا پھر بھائی محمد حنیف مل ونجے تے مل کے آکھے بھائی تیرا کیا حال ہے, ٹھیک ہیں, خیریت ہے, راضی ہیں. اے دے گھر ہوویں 7 دن تو فاقے, کھان پین دا کوئی چیز نہ ہوئے, اے بیچارہ پریشان ہوئے, مفلوق الحال ہوئے. اے دے کول پوچھن تیرا حال کی ہے تے جی اے اگوں ایو چ آکھے بھائی کیڑا حال ہے, کوئی حال نہیں, کوئی حال نہیں جی, بلکہ حال ہے. تے اے سچ ہے یا جھوٹ ہے؟ ایک بندہ ہے وہ بھکھا ہے تے بھکھا بندے کو کوئی پوچھے وہ بھکھا ہے کہ رجا ہے تو وہ آکھے وہ بھکھا, تے اے سچ ہے یا کوڑ ہے بھی بھکھا, تے کوئی پوچھے میاں تیرا کی حال ہے تو آکھے بھائی بھکھا, اے سچ ہے نا. میرے مرشد فرمایا اس سچ تو کھلو جا. اگے سمجھ نہیں آئی تو ہن سمجھو, آپ کی فرمایا اس سچ تو کھلو جا, اس سچ کی ضرورت نہیں. فرمایا حضور مڑ کی کریے, فرمایا اس سچ نالو او کوڑ چنگا. اے گل کو جاہل ملا ملوانا نہیں کردا پیا, اے کوئی تویتڑ پیر جنوں طلاقاں تو سوا اور کم ہی کوئی نہیں, اے کوئی او کم نہیں کر رہا. اے مرشد معظم حضرت میرا محی الدین رضی اللہ تعالیٰ عنہ, پیر جنان دے میرا باہو تے او کدھی لگ دے ترکے ہو. اے میرے مرشد دے جملے نے. آپ نے فرمایا اوے اس سچ نالو اے کوڑ چنگا کیڑا. اے دے کول کو پوچھے بھائی کی حال ہے تے ہے بھی بھکھا تے چوک دے وچ نچن لگ پاوے تے آکھے بھائی بڑا کرم ہے مولا دا, بڑی مہربانی ہے مولا دی, ڈھڈ وچ بھکھے زبان تے شکر ہے. فرمایا اس کوڑ نہ اس سچ نالو اے کوڑ چنگئی. اے دا فیض کیے, اس دے بدلے مہربانی کیے, آؤ بھی سن لا. اے نہ سمجھی بھکھا ہو کے جے شکر کرے سے تے نسلاں وی رج جا سن, پر ایک کے بھکھے ہو کے شکر نکلنا ہے بڑا اوکھا, بڑا کڑوا گھٹے. درد ہوئے تے بندہ آکھے درد نہیں, تکلیف ہوئے تے بندہ آکھے تکلیف نہیں, پر اے دا قدر بھی اوہی کردا ہے جے دے دل وچ محبوب دا ٹھکانہ ہے. عام آدمی اس درد دی لذت دا علم ہی نہیں. حضرت ایوب علیہ السلام جدو مرض غلبہ اور شدت کر دیا, صبح بھی اور شام بھی, تے دل بر صبح بھی پوچھدا ایوب تیرا کیا حال ہے, تے پچھلے ٹائم بھی پوچھنا ایوب تیرا. پھر ایک وقت آیا جدو مرض ٹھیک ہو گئی, تکلیف ٹھیک ہو گئی, تے سجن بیلی مبارک دین آئے, تے انہاں کہا جناب بڑا شکر ہے رب دا, اللہ تو نے شفا دیتی ہے تے تسی صحت یاب ہو گئے ہو, بڑیاں مبارکاں, بڑا احسان ہے مولا دا. ایوب علیہ السلام نے آہ سرد نکلی, ٹھڈا سا بھریا تے درد دے عالم وچ فرمایا سجنوں اس ٹھیک ہون نالو تا او بیمار ہی چنگا سی. بیلی رو پہ انہاں کہ حضور او کیویں؟ آپ نے فرمایا دل بر سویرے بھی پوچھدا ہا ایوب تیرا کی حال ہے, تے شامی بھی پوچھدا ہا دل بر تیرا کی حال ہے. تے آپ فرمایا جدو محبوب پوچھدا ہا نا تیرا کی حال ہے, تے آپ فرمایا ادو ساریاں تکلیفاں بھول جاندیاں تے محبوب دے پوچھن دا نشہ ہی اتنا, محبوب دے پوچھن دی مستی اتنی آئی کہ درد بھول جاندا تے او محبوب دا پوچھنا غالب آ جاندا. برادران اسلام و طریقت, ایک گلاں او نے جڑی تسی عام طور تے خطابات وچ نہیں سن دے, تسی کچھ ہور سنن دے عادی ہو, لیکن جو کچھ فقیر عرض کر رہا ہے سانو ساڈے بزرگاں نے ایو کچھ سکھایا ہے. اس تو علاوہ سانو ہور کو جاندا ہی نہیں. سانو اے کچھ ساڈے ہادی نے دسیا, ساڈے راہبر نے دسیا. جی دل دے اندر دل بر دا ٹھکانہ ہی نہیں, اے دل ہے کس کم دا. بدن تندرست ہوئے, بظاہر ویکھن نو سلامت ہوئے, اکھ ہوئے, کن ہوئے, نک ہوئے, قدم ہوئے, ہاتھ ہوئے, سارا کچھ موجود ہوئے, پتھر آنے والے ہوں میں توڑے کل پوچھنا یہ وچ روح نہ ہوئے. اکھ کسے کم دی, نک کسے کم دا, کن کسے کم دے, آزاب, پنجے, پیر, انگلیاں, گھٹنے, قدم, ہر چیز بیکار ہے.
ویکھن نو اکھ بھی نال ہے، کن بھی نال ہے، پیٹ بھی نال ہے، گردے بھی موجود نے، جگر بھی موجود ہے، دل بھی موجود ہے، سانس بھی موجود ہے، پھیپھڑے بھی موجود نے، اے سارا نالیاں دا نظام انہیں موجود ہے، سب کچھ ہے پر وچ روح نہیں، ہر چیز بیکار ہے۔ میں تینوں یقین دیوانا، کسی نو سمجھ نہ آوے انہوں آسان کر کے کھولاں۔ میں عرض کی تھی میں اوکھی گل نہیں کرنی، سب کچھ ہووے، زبان تے کلمہ بھی ہووے، پڑھن نو نماز بھی ہووے، پڑھن نو قرآن کریم بھی ہووے، درود بھی چلے، ذکر بھی چلے، سب کچھ چلے، تے جے دے صدقے سب کچھ ملیا ہے، اس محبوب دی گلی نال تیرا رشتہ نہ ہووے، میں تینوں یقین دیوانا سب کچھ فضول ہے، اللہ سب کچھ فضول ہے۔ کارآمد ادوں ہوئے گی بات، نماز بھی ہووے، روزہ بھی ہووے، حج بھی ہووے، زکات بھی ہووے، سارے احکامات تے عمل ہووے، تے اے دے نال نال جائے محبوب سارا کچھ دسیا ہے،